علیکم دوستو، کی حال جناب؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت؟ لو جی، اج اسی کھڑے آں اپنے مکئی دے کھیت وچ تے مکئی توڑ لئی اے۔ ہن جناب ایہہ وڈھ کے تے ایتھے بیجنی اسی کنک۔ تے تہانوں پتہ کہ تھوڑے کو دن پہلے نا پاکستان ٹیلی ویژن چینلاں دے اتے جناب حکومت نے 3500 روپے فی من گندم دا اعلان کر کے بڑے شادیانے بجائے۔ تے حالانکہ کسان نے وی تے کسان یونین نے وی اوہنوں ریجیکٹ کر دتا۔ اور اس دے باوجود کل پتہ چلیا کہ گورنمنٹ جیہڑی اپنے اعلان توں وی فیر لمی پے گئی اے۔ تے مینوں سمجھ نئیں آؤندی کہ ایہہ کیہڑی راکٹ سائنس آ کہ جیہڑا سمجھ نئیں آؤندی حکومت نوں، محکمہ زراعت نوں یا پالیسی سازاں نوں کہ کسان کتے کنا کو کما رہیا یا کنا کو اوہ کوئی لک چھپ کے چیزاں اوہ کر رہیا۔ ہر چیز تہاڈے سامنے، ڈیجیٹل دور آ، تہاڈا خرچہ سامنے، تہاڈی انکم سامنے، ہر چیز the rate جناب تہاڈا ہر جگہ تے ہر بندے نوں پتہ۔ جیہڑا زمیندارا کردا اوہنوں وی ریٹاں دا پتہ، جیہڑا زمیندارا نئیں کردا، کھیتی باڑی نئیں کردا، اوہنوں وی پتہ۔ تے ہن ایہہ تسی دیکھو، ایہہ ہن کھیت تہاڈے نظر آ رہیا، ایہہ مکئی والا کھیت آ۔ ہن ایہدے اتے نا جناب تسی خرچہ ذرا گننا، ایہدے اتے ہن اسی بیجنی کنک۔ تے ایہدے اتے ہن جناب ہن اک روٹا پھرنا تہانوں 5000 روپیہ اوہدا ریٹ آ، اور تقریباً سارے پنجاب یا پاکستان دے وچ اک ای ریٹ چلدا، کوئی 400-500، 200-400 روپے دا فرق ہوئے گا۔ ایہہ جناب 5000 روپے دا ایتھے روٹا چلنا ایہدے وچ۔ فیر ایہدے وچوں ایہنوں دو دفعہ ہلاں دے نال واہنا تے 2000 روپیہ وہائی آ تے دو دفعہ واہن دا 4000 روپیہ، اوہ 9000 روپیہ اک پیلی دی جیہڑی وہائی آ نا، اوہدا خرچہ۔ اچھا جی، اس توں بعد ایہدے وچ اگر تسی جناب کوئی 40 توں 45 من اگر پیداوار کڈھنی اے نا، تے فیر تہانوں دو بوریاں ڈی اے پی دیاں لازمی پاؤنیاں پینیاں، اور ڈی اے پی دیاں دو بوریاں جیہڑیاں اوہ 30,000 روپے دیاں۔ اس توں بعد جناب دو بوریاں کم از کم تہانوں یوریا دیاں پاؤنیاں پینیاں، تے یوریا اج کل 4500 دی اے، تے جس دن ایہنوں پانی لاؤن the time آؤنا نا، اس وقت ضرورت ہونی، تے اودوں یقیناً 5000 توں وی دل کرے اپر لبھے تہانوں، کیونکہ ہر سال ای ایداں ہوندا۔ تے 10,000 دی تہاڈی یوریا پینی آ، 40,000 روپے دی تہانوں کھاد ای کھاد پینی آ۔ فیر جناب ایہنوں تسی جیہڑا پانی لاؤنا وا، ویسے نہر دا پانی بہت تھوڑا جیہا، تے ڈیزل دا جیہڑا پانی آ، کم از کم ڈیزل تہاڈا 5000 روپے دا ڈیزل لگنا تہاڈا۔ تے اس توں بعد جناب کوئی 2 توں 3000 روپے دی سپرے نوں ہونی آ، پتے والی تے نکیلے پتے والی۔ اچھا جناب، اس توں بعد 5000 روپے دا سوا من ایہدے وچ بیج پینا۔ ایہہ سارے ٹوٹل خرچے نوں جمع کرو تے تقریباً ایہہ 65,000 روپیہ بندا۔ اور 1 لکھ روپیہ ٹھیکہ، 1 لکھ روپیہ ٹھیکہ تے ایہدا پیلی دا جیہڑا